السلام علیکم، وسدے رہو، آباد رہو۔ کل پاکستان دے وچ 9 مئی یوم سیاہ دے طور تے منایا گیا، یوم احتجاج دے طور تے منایا گیا، سرکاری سطح تے وی منایا گیا۔ یا آسان لفظاں دے وچ آکھاں کہ پاکستان تحریک انصاف عمران خان دی مذمت وچ ریلیاں کڈھیاں گئیاں ہن تے دوسرے پاسے عمران خان، پاکستان تحریک انصاف دے حق وچ ریلیاں نکالیاں گئیاں ہن۔ ڈپٹی کمشنر فیصل آباد نے بچیاں نوں باہر کڈھیا، سکول دے بچیاں نوں، تے انہاں دے ہتھ وچ کارڈ نپا، پلے کارڈ نپا دتے، اسے تے لے کے آ گیا سڑکاں تے، تے عمران خان دی مذمت وچ اس ریلی کڈھی تے اس ریلی دا نتیجہ ایہہ نکلیا کہ بچیاں نے عمران خان زندہ باد، قیدی نمبر 804 تے پاک فوج زندہ باد، انہاں نعرے مار دتے تے 9 مئی دا جیہڑا انہاں دا اوہ بیانیہ ہے، جیہڑی مذمت آہی، اوہ اتھاں ہی وڑ گئی جتھوں نکلی آہی۔ بہرحال، پنجاب دے وچ کافی جگہ تے عمران خان دے حق وچ ریلیاں کڈھیاں گئیاں ہن، کتھائیں تھوڑی بہتی دھکم دھیل وی ہوئی ہے، لیکن کے پی کے اس دے وچ نمبر لے گیا ہے۔ اوہ صوبہ وی اوہ سارا انہاں دا ہے، اوہ اوہے لوگ ہن جنہاں نوں پاکستان دی 7% عوام نے سلیکٹ کیتا ہے تے اوہ کل نمبر لے گئے۔ علی امین گنڈا پور ہے تاں وج گج کے آیا تے وی ہو کے آیا، جیویں حق بندا ہی اوہ اونجے آیا۔ اس آکھیا جے اگر ایہہ ثبوت لے آون، ایہہ ثابت کر دیون کہ اساں مجرم ہاں تے اساں قوم توں معافی منگدے ہاں۔ جے اگر اساں ثابت کر دیویے کہ اصل مجرم ہی ایہہ ہن تے وت ایہہ کیہدے کول معافی منگسن یا ایہہ انہاں دا اگاں کے رد عمل ہوسی۔ بہرحال دھو کے رکھ دتا ہے تے کل آزاد کشمیر ڈڈیال دے وچ وی 9 مئی دا کھڑاک ہو گیا، اک منی 9 مئی ہوئی ہے تے اس دے وچ وی جیہڑی اتھوں دی عوام آہی، انہاں اے سی صاحب ہوراں دی جیہڑی سلوار آہی، اوہ انہاں ہوا دے وچ لہرا دتی۔ بالکل گل تاں معمولی جہی آہی، اتنی وڈی گل کوئی نہ آہی، لیکن اے سی صاحب ہور شاید سمجھیندے ہن کہ ایہہ پنجابی لوگ ہن یا میں پنجاب وچ ہاں تے جے چاہساں میں اوہ اونجے کریساں۔ انہاں دے کوئی مطالبات ہن تے انہاں 11 مئی نوں کرنا ہی پرامن احتجاج۔ اس دے وچ انہاں اے سی صاحب ہور انہاں نے اجازت دتی کہ ٹھیک ہے، تساں پرامن احتجاج کرو۔ انہاں دے کوئی مطالبات ہن، اک تاں آہی کہ بجلی تے جیہڑی ساڈے اتے ٹیکس لیندن، ایہہ ختم کیتے ونجن، سبسڈی سانوں دتی ونجے آٹے تے۔ دوسرے، تیسرا آہی انہاں دا مطالبہ کہ ایہہ جیہڑے اتھے اشرافیہ پروٹوکول لائی رہی ہے، شاہی پروٹوکول، ایہہ انہاں دا ختم کیتا ونجے۔ پرامن احتجاج انہاں منگیا ہی تے انہاں دے دتے اے سی صاحب ہوراں۔ تے بعد وچ وت ایہہ ہویا کہ راتی انہاں دے گھراں تے چھاپے وگے تے 15-20 بندے جیہڑے اوہ سمجھیندے ہن کہ ایہہ اس احتجاج نوں لیڈ کریسن، اوہ انہاں راتی انہاں دے گھراں دے وچ انہاں نپ لیا۔ صبح ہوئی تے لوگاں نوں پتہ لگا، لوگ آئے، انہاں گل بات کیتی، لیکن اے سی صاحب ہوراں ایہہ سمجھیا کہ پنجابی لوگ ہن تے انہاں نوں دبکاوا چڑھیساں تے ایہہ پچھاں ہٹ ویسن تے اپنے گھراں چ آرام کر ویسن۔ تے اوہ لوگ مشتعل ہو گئے، لاٹھی پہلے شیلنگ ہوئی، آنسو گیس استعمال ہوئے، اس دی زد وچ نال بچیاں دا سکول ہے، بچیاں آئیاں، کجھ بچیاں زخمی ہوئیاں، ہک بچی دے شہید ہوون دی وی اطلاع ہے۔ اس دے وچ عوام وپھر گئی تے اے سی صاحب ہور اتھے وی ٹھڈے نہ ہوئے، وت انہاں پولیس نوں حکم دتا کہ لاٹھی انہاں دے اتے تساں لاٹھی چارج کرو۔ لاٹھی چارج شروع ہو گئی۔ اگوں مظاہرین جیہڑے ہن اوہ وی مشتعل ہو گئے، ہک بئے دے وچ ہتھ پائی آ گئی تے اے سی صاحب ہوراں وی ہک دو نوں کوئی دپھا شپھا ماریاں تے وت انہاں اے سی صاحب نال اوہو سلوک کیتا جیہڑا خواجہ سراواں نے کھاریاں دے وچ پولیس والے نال کیتا ہے۔ اے سی صاحب ہوراں دی چنگی طبیعت صاف کیتی نے، بہترین طبیعت صاف کیتی نے۔ جدوں ہک وڈا قانون دان جیہڑا ہے، اس آپ قانون دی نہیں رکھوالی کیتی تے وت اتھے عوام قانون نوں ہتھ وچ لیا تے انہاں اوہو کیتا جس دے اوہ لائق ہے۔ اس دی سلوار لاہ لئی انہیں تے اپنے ہوا دے وچ لہرا دتی نے تے اپنے قبضے وچ لے دتی نے تے اس نوں صرف چڈی تے بنیان وچ پچھاں گھل چھوڑے نے۔ ہن اوہ بڑے تپے شپے ہوئے ہن تے بڑے انہاں دے ماحول ہی ہور حساب دے بنے کھلوتے۔ آہدن پہلے ساڈے نال اس گل تے مذاکرات کرے اے سی صاحب کہ ایہہ سلوار انہاں نوں واپس کریے یا اساں اپنے قبضے چ رکھیے تے اس توں بعد دوسریاں گلاں ویکھیاں ویسن۔ ایہہ آہی جناب 9 مئی دے کھڑاک جیہڑے کل ہویا۔